پریکٹس پروسیجر کمیٹی اچ جسٹس منصور دی فیر عدم شرکت، 63 اے تشریح کیس اچ نیا بینچ تشکیل۔ سپریم کورٹ دے تن رکنی پریکٹس تے پروسیجر کمیٹی دا اجلاس ہویا، جیہدے اچ کمیٹی دے تیسرے ممبر تے سپریم کورٹ سینئر جج منصور علی شاہ نے اج وی شرکت نہیں کیتی۔ دوسری جانب ججز کمیٹی نے 63 اے دی تشریح دے معاملے تے نیا بینچ تشکیل دے دتا، جیہدے تے جسٹس منیب اختر دی جگہ جسٹس نعیم اختر افغان نوں پنج رکنی بینچ اچ شامل کیتا گیا۔ 63 اے دی تشریح دے معاملے تے قائم نیا بینچ چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ قائم کیتا گیا اے، جیہدے جسٹس امین الدین خان، جسٹس جمال مندوخیل، جسٹس نعیم اختر افغان تے مظہر عالم خان شامل نیں۔ ذرائع دا ایہہ وی کہنا اے کہ ایس موقع تے چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے جسٹس منصور علی شاہ دا نام تجویز کیتا۔ جسٹس منیب نے اپنا خط نوں ریکارڈ the حصہ بنان دی استدعا کیتی، جنہوں چیف جسٹس نے مسترد کر دتا۔ 96 ارب revenue the short fall, I am F ہدف حاصل نہ ہو سکا، حکومت لئی سخت ٹیکس اقدامات ناگزیر۔ ایف بی آر نے پہلی سہ ماہی اچ 2652 ارب ہدف دے مقابلے تے ہن تک 2556 ارب حاصل کیتے۔ رواں مالی سال دے 12,970 ارب دے ٹارگٹ لئی بہت بڑا کم درپیش۔ I am F نے منتبہ کیتا ہے کہ ٹیکس ہدف دے حصول اچ ناکامی تے اضافی محصولات دے اقدامات تے غور کرنا پئے گا۔ ممکنہ ٹیکس چوراں دے خلاف کارروائی لئی منی بجٹ لانے دا امکان ہے۔ تفصیلات دے مطابق فیڈرل بورڈ آف ریونیو پہلی سہ ماہی جولائی تا ستمبر دی مدت دے ہدف نوں حاصل کرن اچ ناکام رہیا، جس دا 96 ارب دے روپے دے مارجن نال I am F توں اتفاق کیتا گیا۔ تاہم ٹیکس مشینری نے ستمبر 2024 دا اپنا ماہانہ ہدف کامیابی نال حاصل کر لتا۔ ایف بی آر ستمبر 2024 لئی 1100 ارب روپے دی ٹیکس وصولی نوں چھون تے عبور کرن دی جانب گامزن ہے، جدکہ اس ماہ لئی 1098 ارب روپے دا ہدف مقرر کیتا گیا ہے۔ ملک اچ سب توں زیادہ ٹیکس ریٹرنز فائل کرن دا نیا ریکارڈ قائم۔ پاکستان دی تاریخ اچ پہلی وار سالانہ آمدن ٹیکس گوشوارے جمع کران دی تعداد 35 لکھ توں ودھ گئی۔ ان گوشواراں دے نال ٹیکس گزاراں نے 55 ارب روپے توں زائد دا ٹیکس وی جمع کرایا۔ ایہہ انکشاف پیر تے منگل دی درمیانی شب چیئرمین ایف بی آر راشد محمود لنگڑیال دی زیر صدارت ہون والے ان لینڈ ریونیو آپریشن تے دوسرے ٹیم ممبران دے اجلاس اچ کیتا گیا۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دے مطابق گزشتہ سال 30 ستمبر تک 16 لکھ ٹیکس گوشوارے ایف بی آر نوں موصول ہوئے سی۔ اس سال 2023-24 دے سالانہ ٹیکس گوشوارے پچھلے سال دے مقابلے اچ دگنا توں وی زیادہ جمع کرائے گئے۔ انہاں دشواریاں دے ازالے لئی چیئرمین ایف بی آر نے وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دے نال مشاورت کیتی تے ٹیکس گوشوارے جمع کران دی تاریخ اچ 14 دن دی توسیع کر دتی گئی۔ وزیر داخلہ دی مولانا فضل الرحمان نوں جے یو آئی دا امیر منتخب ہون تے مبارکباد۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے جمعیت علماء اسلام دے سربراہ مولانا فضل الرحمان نال ملاقات کیتی تے انہاں نوں جے یو آئی دا امیر منتخب ہون تے وی مبارکباد دتی۔ مولانا فضل الرحمان دی رہائش گاہ تے ہون والی ملاقات وچ جے یو آئی دے سیکرٹری جنرل عبدالغفور حیدری وی موجود سی۔ محسن نقوی نے مولانا فضل الرحمان تے عبدالغفور حیدری لئی نیک خواہشات دا اظہار کردے ہوئے کہیا کہ مولانا فضل الرحمان دی پارلیمان دی بالادستی تے جمہوری اقدار دے فروغ وچ نمایاں خدمات نیں۔ انہاں نے کہیا کہ مولانا فضل الرحمان اک زیرک، مدبر تے دور اندیش سیاسی رہنما نیں، جنہاں دی قیادت وچ جے یو آئی نے اصولاں تے مبنی سیاست کیتی۔ محسن نقوی دا مزید کہنا سی کہ مولانا فضل الرحمان دی جماعت تے پاکستان لئی گراں قدر خدمات نیں تے انہاں دا سیاست وچ بلند مقام ہے۔